الحمد للہ وکفى والصلاة والسلام على من لا نبی بعدہ اللہم صل وسلم على نبینا محمد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وصل علیہم ان صلاتک سکن لہم صدق اللہ مولانا العظیم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد نماز عشاء دی ادائیگی تو بعد تسا احباب تے تشریف فرماؤ۔ کئی احباب اور علماء دوسری مساجد تو نماز پڑھ کے آئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرامین سن لو، فرمان سن لو اور سینہ ٹھنڈا کر لو۔ آقا علیہ السلام نے فرمایا من صلی العشاء فی جماعت فَكَأَنَّمَا قَامَ نِصْفُ اللیل، جس بندے نے نماز عشاء نو جماعت نال ادا کیتا ہے انج سمجھے اس بندے نے ادھی رات قیام کر کے اللہ دے کولو تہجد دا اجر اور ثواب لے لیا ہے۔ اور دوسرا حصہ وَمَن صَلَّى الْفَجْرَ فِي جَمَاعَةٍ فَكَأَنَّمَا قَامَ اللَّيْلَ كُلَّهُ، جس بندے نے عشاء بھی جماعت نال ادا کیتی ہے اور مالک دی توفیق نال نماز فجر بھی جماعت نال ادا کر لئیے، مدینے آوازوں دیئے، آقا فرما دے نے اللہ اس بندے نو ساری رات دے قیام دا اجر اور ثواب عطا فرما دے نے۔ حضرات گرامی قدر، میں جو آیت مبارکہ تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے، اللہ فرما دے نے وَصَلِّ عَلَيْهِمْ ان صلاتک سکن لہم، اے میرے محبوب جی انہاں واسطے یعنی اپنے امتیاں واسطے تسی دعائے رحمت فرما دیا کرو، تو اڈی دعا انہاں واسطے باعث سکینت بن جاتی ہے۔ حضرات گرامی قدر، میرے پاک پیغمبر نے ابو محذورہ معصوم بچے واسطے دعائے رحمت فرمائی، رب العالمین نے کعبۃ اللہ دا معظم بنا دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معصوم عبداللہ ابن عباس واسطے رحمت دی دعا فرمائی۔ حضرات مالک کائنات نے دعائے رسول دی برکت نال مفسر قرآن بنا دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام انس بن مالک واسطے دعا فرمائی، مالک کائنات نے کثیر مال بھی عطا فرمایا ہے، خیر کثیر عطا فرما دیتی ہے۔ اللہ پاک نے دعائے رسول دی برکت دے نال حضرات گرامی قدر اولاد بھی عطا فرما دیتی، دعائے رسول دی برکت دے نال مالک کائنات نے لمبی عمر بھی عطا فرما دیتی۔ جدو اس طرح دے واقعات سننے ہیں ساڑھے سینے اندر بھی خیال پیدا ہوندے ہے کاش اسی بھی اس دور دے مسلمان ہوندے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کر دے، آپ دی خدمت کر کے آپ دے کولو دعاواں لے لیندے، ساڈا بھی بیڑا پار ہو جاندا۔ حضرات گرامی قدر، نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس وقت دے خاص نبی نہیں، آپ دی نبوت قیامت تک واسطے جاری ہے۔ اور حضرات گرامی قدر، آپ دی دعائے رحمت اس وقت دے دور تو لے کے قیامت تک دے لوگ آپ دی دعائے رحمت دے مستحق بن سکتے نے۔ اللہ اکبر کبیرہ، توجہ فرمایا جے، اگر کوئی آج بندہ چاہتا ہے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحمت والی دعا دا مستحق
مستحق بن جاواں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اس دور دے اپنے امتی واسطے بھی ایسے اعمال دسے نے، ایسے فارمولے دسے نے جنہاں تے عمل کر کے اج بھی لوگ نبی پاک دی رحمت والی دعا دے مستحق بن سکدے نے۔ ہر بندہ پریشان ہے، ہر بندہ غمزدہ ہے، ہر بندہ دکھی ہے، گھر دے اندر لڑائی جھگڑے فسادات، کوئی قرض دی بیماری اندر، کوئی مرض دی بیماری اندر، کوئی قطع رحمی دی بیماری اندر، کوئی نحوست دی بیماری اندر، طرح طرح دیاں بیماریاں انسان نو گھیرا پا کے بیٹھیاں نے۔ اگر انسان چاہتا ہے کہ میرے دکھ ختم ہو جان، میرے قرضے ختم ہو جان، میری بیماری ختم ہو جائے، میرے گھر دے اندر سکون واپس پلٹ آئے، میری دکان اندر خیر اور برکات کا نزول ہو جائے، میرے جسم اور میری جان اندر روحانیت آ جائے، آسمان دا رب میرے نال راضی ہو جائے، آؤ حضرات انہاں چند منٹاں اندر چند مختصر اعمال دسنا چاہنا جنہاں تے عمل کرن دی برکت نال انسان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحمت والی دعا دا مستحق بن جاندا ہے۔ اور جے دے نامہ اعمال چ پیغمبر دی دعا لگ جائے او دے دکھ باقی رہ سکدے؟ سارے بولو او دی بیماری رہ سکدی؟ سارے نہیں بولے او دے گھر اندر بے سکونی رہ سکدی؟ توجہ فرمائیے پہلی بات، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں رحم اللہ رجلا صلی قبل العصر اربعا، اے اللہ میرے اس امتی تے رحم فرما دے جڑا میرا امتی نماز عصر تو پہلے 4 رکعت ادا کر لیندا ہے۔ آؤ برے والا دے باسیو، اگر دکھاں دی فہرست لمبی ہو چکی ہے، اگر بیماریاں دی فہرست لمبی ہو چکی ہے، نماز عصر تو پہلے باوضو ہو کے باوقار بن کے مصطفیٰ دی عقیدت و محبت اپنے سینے اندر رکھ کے اور آقا دے فرمان تے سچا یقین رکھ کے مسجد اندر آنا، 4 رکعتاں پڑھنا تیرا کام ہے۔ تیری دنیا دی ہر مصیبت، دنیا دی ہر پریشانی ختم کرنا عرش والے رحمان دا کام ہے۔ پہلی بات رحم اللہ رجلا صلی قبل العصر اربعا، اے اللہ میرے اس امتی تے رحم فرما دے جڑا میرا امتی نماز عصر تو پہلے 4 رکعتاں ادا کر لیندا ہے۔ اور دوسری حدیث پاک سماعت فرمائیے، آقا فرماتے ہیں نظر اللہ عمرا سمع مقالتی، اے تہاڈے بارے شان صحابہ دا موضوع چھڈ کے میں آکھیا شاید تہاڈے سینے اندر کوئی تکلیف ہوئے کہ ساڈے قاری اسماعیل صاحب نہیں آئے، میں تیرے سینے نو ٹھنڈا کرنے واسطے تیرے دماغ اور تیرے دل دے برابر آ کے اور تیرے مزاج دے برابر آ کے تیرے اس نظریے دے برابر آ کے آقا علیہ الصلوۃ والسلام دے فرامین دا چناؤ کیتا ہے۔ سنیے توجہ نال، آقا فرماتے ہیں نظر اللہ عمرا سمع مقالتی، اے اللہ میرے اس امتی نو خوش و خرم کر دے، اے اللہ میرے اس امتی دے رحم فرما دے، اے اللہ میرے اس امتی دی زندگی دیاں ساریاں تکلیفاں ختم کر دے، اے اللہ میرے اس امتی دیاں ساریاں ضرورتاں نو پورا کر دے۔ سمع مقالتی، جڑا میرا امتی میری بات نو ذوق اور شوق نال سماعت کر لیندا ہے، دعا کر اللہ ساڈے نصیب اندر اے رحمت والی دعا اللہ لکھ دے۔ حدیث سنن آئے ہو، پیغمبر دا فرمان سنن آئے ہو، اللہ اس پروگرام دی برکت دے نال، اللہ اس محفل دی برکت نال، اللہ تو گواہ ہو جا اے بورے والا دے باسی گرد و نواح تو دور دراز دا سفر کر کے اللہ تیرے محبوب دی محبت اندر اور تیرے پیغمبر دے اصحاب دی محبت اندر اور تیرے پیغمبر دے اہل بیت دی محبت اندر اللہ اس بورے والا دے 4 قراریاں تو آئے نے، اللہ اس حدیث پاک دا سارے انو مستاق بنا دے۔ سارے نہیں بولے،
سامیا مقالتی جڑا امتی پیغمبر دیاں باتاں نو سن دے اور دوسری تیسری بات فرمایا فحافظا جس طرح حدیث پاک سن دے اس طرح انہاں نو حفظ کر لیندا ہے یاد کر لیندا ہے اور یاد کرن تو بعد فرمایا ثم ادا کما سامیا جس طرح حدیث پاک سنی ہے اون جی یاد کر لیندا ہے یاد کرن تو بعد گاں لوگاں نو جا کے بیان کر دیندا ہے اچھا ساریاں گلاں نہ یاد رہن تے کوئی گل نہیں کوئی ایک گل تے بندے نو یاد رہ سکدی ہے نا بندہ آندا یار میری بیماری نہیں جاندی مینوں دکھ نہیں جاندے تسی آکھو یار وہاڑیوں ایک پردیسی آیا سی انہیں آکھیا نماز عصر تو پہلے 4 رکعتاں پڑھیا کرو رب راضی ہو کے رحمتاں دا نزول فرما دیندا ہے اوے اینی گل کرن والی اللہ دنیا آخرت دے فائدے عطا فرما دیندا ہے پورے والا دے باسیو دوبارہ سماعت فرماؤ نظر اللہ عمران سامیا مقالاتی اج تو بعد تیرے ٹریکٹر تے کوئی گانا نہیں چلنا چاہیے دا رب دا قرآن چلے اللہ تیریاں فصلاں اندر برکت پا دین گے اج تو بعد تیری موبائل دی ٹون تے رب دا قرآن لگنا چاہیے مصطفیٰ دے فرمیا برامین دی ٹون لگنی چاہیے اج تو بعد تیرے گھر دے اندر تیریاں فصلاں مارکیٹاں دکان دے اندر کسے گانے دی آواز نہ بلند ہوئے سورۃ البقرہ دی آوازاں بلند ہون آل عمران دی آوازاں بلند ہون الواقعہ دی آوازاں بلند ہون ناز ملک دی آوازاں بلند ہون مدینے آواز ہوندی ہے اللہ اس بندے دے ساری زندگی دے دکھ دور فرما دے اور تیرے کار دے اندر کوئی بلند آواز ہوئے رب دے قرآن دی پیغمبر دے حدیث فرمان دی تیرے بیٹے دے اندر موبائل موجود ہے بیٹے نو قریب کر کے آگیا کر بیٹا آج موبائل یوٹیوب تو گوگل تو ریسرچ مار کے کسی عالم دین دا کوئی بیان ہی سنا دے کہ میں حدیث پاک سن لا اللہ میری بیماری ختم کر دے میں حدیث پاک سن لا اللہ میرے رزق دی تنگی دور کر دے میرے پیارے بیٹے تو 10 جماعتاں پڑھی ہیں میں تینوں خون پسینے دی کمائی کر کے پڑھایا ہے میں گورا مینوں پڑھنا نہیں آندا کوئی قرآن دے 30 پارے پڑھے نے رب دا واسطہ ہی میرے پیارے بیٹے مینوں پیغمبر دا ایک فرمان سنا دے میری پیاری بیٹی مینوں مصطفیٰ دا ایک فرمان سنا دے میں حدیث پاک سن لواں عرش والا میرے تے رحم کر دے گا نظر اللہ عمران سمع مقالتی کر دے اندر احادیث پڑھیا کر کر دے اندر احادیث سنیا کر مارکیٹ اندر قرآن پڑھیا کر مارکیٹ اندر حدیث پاک پڑھیا کر قرآن دیاں تلاوتاں کریا کر حضرات گرامی قدر جو قرآن دیاں تلاوتاں کردے جو حدیث مصطفیٰ نال پیار پوندا ہے اللہ حدیث مصطفیٰ اور قرآن دی برکت نال زندگی دے دکھ دور فرما دیندا 4 باتاں میں بیان کیتیاں نے پہلی بات نماز عصر تو پہلے 4 رکعتاں دوسری بات احادیث پاک دا سن لینا تیسری بات احادیث نو یاد کر لینا چوتھی بات احادیث نو لوگاں دے سامنے بیان کرنا اگر کوئی تیرے سامنے گال کردا ہے اونوں روکیا کر گال کرنا مسلمان دا شیوا نہیں اگر اللہ نے 4 بیٹے دتے نے 2 بیٹیاں دا ہاتھ پکڑ کے ایک مولانا شہباز صاحب دے ہاتھ اندر پکڑا دے اور دوسرا مولانا استاد مکرم نعمت اللہ عاجز صاحب حافظہ اللہ تعالیٰ دے ہاتھ اندر دے دے کہ استاد جی آتے میرا سرمایہ ہے انہاں نو حدیث پاک پڑھا دیو انہاں نو قرآن دے قاری بنا دیو اللہ دین دی برکت نال ساڈی دنیا آخرت بہتر فرما دین گے نظر اللہ عمران سمع مقالتی فحافظا نہ بنائے حافظ تے پھر بھی دنیا گزر جائے گی لیکن اگر دین دے عالم بن جائیں حدیث دے حافظ بن جائیں دنیا تو انسان چلا جاندے ہے اے جناب 18 سال دا بچہ اے 22 سال دا عالم رات دیاں طریقیاں اندر اٹھ اٹھ کر کے دعاواں کردا ہے ربنا اغفر لی ولی والدی اللہ میرے ماں پیاں نو معاف کر دے انہاں بڑیاں مشقت نال مینوں پڑھایا ہے بڑیاں مشقتاں کردے رہے میں محنتاں اے کردے رہے کھاندا میں رہا محنتاں اے کردے رہے تعلیم میں حاصل کردا رہا ربنا اغفر لی ولی والدی حضرات 5ویں بات سمجھو سماعت فرمائیے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا رحم اللہ رجلا سمحن اذا باع و اذا اشترى و اذا اقتضى، اے اللہ میرے اس امتی تے رحمتاں دا نزول فرما دے، اللہ اس امتی تے برکتاں دا نزول فرما دے جڑا میرا امتی خریداری کردا ہے، نرمی نال سودا خریددا ہے، سودا فروخت کردا ہے، دکانداری کردا ہے، نرمی نال دکانداری کردا ہے، کوئی ادھار لے گیا ہے، دستی منگ کے لے گیا ہے، واپسی دا تقاضا کردا ہے، نرمی نال کردا ہے۔ اب بورے والا دے باسیو کیڑا ایسا بندہ ہے جڑا تجارت نہ کردا ہوئے، کیڑا ایسا نوجوان ہے جڑا بازاروں مارکیٹوں سودا نہ خریددا ہوئے، کیڑا ایسا انسان ہے جڑا جناب سودا فروخت نہ کردا ہوئے، کیڑا ایسا انسان ہے جڑا زمانے اندر کسے نال لین دین نہ ہوئے، کسے دا لین دین نہ ہوئے۔ حضرات گرامی قدر آسان فارمولا سودا خریدنا تے نرمی دے نال، سودا فروخت کرنا تے نرمی دے نال، مدینے آواز ہوندی ہے رحم اللہ رجلا سمحن اذا باع۔ اگر کوئی بندہ سودا خریدن گیا ہے، انج لگا کہ جس طرح دکاندار نے سودا 100 دی بجائے 150 دا مطالبہ کر لیا ہے، انہوں انج نہیں آکھنا تے اپنے دماغ دا علاج کرا، انج نہیں آکھنا کہ تو پاگل تے نہیں ہو گیا، انج تے نہیں آکھنا کہ بدتمیز ہو گئی ہے، کوئی ایسا جملہ نہیں بولنا، محبت دے نال گل کرنی ہے، پیار نال گل کرنی ہے۔ میاں جے تیرا سودا اتنا مہنگا تے پچھلی دکان جو مینوں تے وارے دی چیز مل دی سی، مینوں تے جناب فلاں مقام تو سودا سستا مل جاندا ہے، فلاں دکان تو سستا مل جاندا ہے، گال نہیں کڈنی، بندہ نہیں بولنا، دماغی مریض نہیں آکھنا۔ جدوں محبت دا اظہار کرو گے، عقیدت دا اظہار کرو گے، مدینے آواز ہوندی ہے رحم اللہ رجلا سمحن اذا باع و اذا اشترى اللہ جڑا میرا امتی سودا خرید ہے نرمی دے نال، اس میرے امتی دے اپنی رحمتاں دا نزول فرما دے۔ اچھا دسو سودا خریداری کر دیا اور کسی نے بدتمیزی کرو گے؟ سارے نہیں بولے جے میں لڑنا ہوندے۔ سودا خریداری کر دیا مزاج دے مطابق ریٹ نہ منگے تے بدتمیزی کرنی، میاں تیری اپنی مرضی، تیرا مال اپنا، تیرا ریٹ اپنا، مینوں دکاناں بڑیاں تینوں گاہکی بڑی، اللہ تینوں برکت دے، محبت نال الوداع ہونا ہے۔ اللہ اللہ سودا فروخت کردا ہے بندہ، کسٹمر بھی بات ایسے ہوندے نے 200 والی چیز دا 100 ریٹ لا دیندے نے، 1000 والی دا 500 لا دیندے نے، ایسے بڑے کسٹمر نے۔ اور دکاندارو تاجرو سماعت فرما لو، کسے نوں جھڑکا نہیں مارنی، چل چل اگے ہو، ویکھے تیرے ورگے بڑے دھکے کھائیں گا، مارکیٹ چ مٹی پھکے گا، تیرا دماغ ٹکانے آ جائے گا، کس طرح سودا لے نہ اس طرح نہیں آکھنا۔ انج گل کرو گے وقت تے پھر بھی گزر ہی جائے گا نا، ٹائم تے پھر بھی گزر جائے گا، پردیسی تے پھر بھی تیر تو جدا ہو ہی جائے گا۔ جے انج آکھیں میاں جی میری چیز چنگی ہے، میرا ریٹ مناسب ہے، میں کوئی دھوکھا نہیں کردا، کوئی فراڈ نہیں کردا، میں آئے دن ریٹ وددے نظر آندے نے، آئے دن ٹیکساں دی بھرمار نظر آندی ہے، مارکیٹ اندر مالکاں دکاناں دے ریٹ زیادہ کر دیتے نے، میری مجبوری ہے اگر تانوں سودا سستا ملدا ہے، آ مارکیٹ ساری کپڑے دی، آ مارکیٹ ساری جتیاں دی، آ فلاں مارکیٹ ساری کراکری دی، فلاں مارکیٹ ساری کریانے دی، جتوں دل کردا ہے سامان لے لو، جے میرے لائق ہوئے تے بیٹھو میں پانی پلا دینا، میرے لائق ہوئے تے میاں جی تشریف رکھو، میں جناب نو چائے دا کپ پیش کر دینا، لیکن 1000 والی چیز 500 چ نہیں دے سکدا۔ اللہ اللہ محبت نال پیش آندا ہے، پیار نال پیش آندا ہے، عقیدت نال پیش آندا ہے، ادب و احترام کردا ہے، احترام انسانیت کردا ہے، وڈیریاں دا احترام کردا ہے، وڈیریاں دا ادب کردا ہے۔ مدینیوں آواز ہوندی ہے اے اللہ جڑا میرا امتی کسے بھی انسان نال سودا و فروخت کردے ہوئے محبت نال پیش آئے، اللہ میرے اس امتی دے سارے دکھ دور کر دے۔
اللہ میرے وسمتی دے رحمتاں دا نزول فرما دے وَإِذَا اقْتَزَاو لوگ دستی بھی لے جاندے نے بڑے بڑے ٹھگ موجود نے زبان دی کھٹی زبان دیاں تیر مار کے لوگاں دیاں جیباں ویلیاں کرا لیندے نے بڑے بڑے ٹھگ بھی موجود نے تے کئی ایسے بندے نے جان بوجھ کے سودا لے گئے ادھار کے انہوں میں دینا ہی نہیں اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ سب سارے انہوں محفوظ فرمائے تے کئی ایسے بندے نے کہ جڑے جنون مجبور نے سودا لے گئے نے میاں جی پہلی دن سودا پہلی دن تنخواہ آئے گی فصل دے پیسے مل جان گے مینوں جناب مارکیٹ چوں سودا مل جائے گا میں ہاتھ بن کے تہاڈی دکان تے پیسے دے جاواں گا وَإِذَا اشْتَرَىٰ وَإِذَا اقْتَضَىٰ واپسی دا وقت آیا ہے پہلی تاریخ آ گئی ہے میاں صاحب دکان تے انتظار کر رہے نے فلاں کاری صاحب نے وقت دا تقاضا سی اج آ جانا چاہیے 2 تاریخ آئی ہے میاں صاحب دروازے تے پہنچ گئے نے اندروں جوان نکلی ہے اندروں بزرگ نکلی ہے آندا یار کل تو آنا سی کل تو مینوں پیسے نہیں دیتے مینوں اج پیسے دے بدتمیزی کردا اودے نال جناب والا برا بھلا کہندا لوگاں نوں اکٹھا کر لیندا وقت تے میاں صاحب پھر بھی گزر ہی جائے گا اللہ اللہ جے اندروں نمازی نکل کے آندا میاں جی تواڈے فون بڑے آئے تے میں بڑا شرمندہ وعدہ میں کیتا سی تانوں وعدے دے نال پیسے دینے سی میری امی بیمار ہو گئی میرے ابو بیمار ہو گئے میری بہن بیمار ہو گئی میرے پیسے اوتھے لگ گئے میں بڑا شرمندہ بڑا پریشان ہاں اللہ دا واسطہ ہی 2-4 دن مینوں دے دیو تے نمازی بابا بزرگ سر نیواں کر کے آ جاندا ہے آندا اللہ تو جاننا ہے نا میں بھی تے لوگاں دے دینے ہی نے لوگ میرے کولوں بھی پوچھدے نے اے تیرا مومن بندہ بڑا شرمندہ ہے اللہ ہو سکتا ہے سچی مچی مقروض ہوئے سچی مچی پریشان ہوئے اللہ میریاں بھی کٹ دے تے اے دے تے بھی رحم فرما دے تے جڑا اینی محبت نال واپس آ جائے نا مدینے آواز ہوندی ہے اللہ جڑا تقاضا کردا ہے پیسے اپنے لینے نے لیکن نرمی نال پیش ہوندا ہے میرے امتی دے نال تیرے بندیاں دے نال اللہ اس بندے تے اپنی رحمتاں دا نزول فرما دے وقت تے گزر ہی جائے گا جے پیسے نہیں تے گولی ماریاں بھی نہیں لب دے جے پیسے بندے کو نہ ہون تے گولی ماریاں بھی لب دے تے جے بندہ آکے میاں اللہ تیرا بھلا کرے اللہ اس بندے دے قرضے اتارنے دے اسباب پیدا فرما دے مدینے آواز ہوندی ہے وَإِذَا اشْتَرَىٰ وَإِذَا اقْتَضَىٰ اللہ میرا امتی اللہ تیرے بندیاں نال محبت نال پیش ہوندا ہے اللہ اس بندے تے رحمتاں دا نزول فرما کے ایدی دنیا دے سارے دکھ دور کر دے 7ویں 8ویں بات سماعت فرمائیے 8ویں سیکنڈ لاسٹ بات سماعت فرمائیے جے بھول گئے ہو تو دوبارہ ریویژن کر دینا یاد کرے آجے لوگاں نوں دسیا جے جڑے دکھی انہاں نوں احادیث سنایا جے پہلی بات نماز عصر تو پہلے 4 رکعتاں ادا کرنا دوسری بات مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے فرامین نوں سن لینا تیسری بات آقا علیہ الصلوۃ والسلام دے فرامین نوں یاد کر لینا چوتھی بات نبی پاک دے فرامین نوں امت تک پہنچا دے پانچویں بات سودا خریدنا تے نرمی نال چھٹی بات سودا فروخت کرنا تے نرمی نال 7ویں بات واپسی دا تقاضا کرنا نرمی دے نال سیکنڈ لاسٹ 8ویں بات سماعت فرمائیے نبی کل کائنات محبت نال درود پڑھے آجے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مدینیوں بعد ہوندے آقا فرماندے نے رحم اللہ رجلا قام من اللیل فصلى وأيقظ امرأته اے اللہ میرے اس امتی دے رحمتاں دا نزول فرما دے یعنی اس امتی جے تے رحم ہو گیا او دی بیماری ختم ہو گئی جس تے اللہ دا رحم ہو گیا او دے دکھ دور ہو گئے جس تے اللہ دا رحم ہو گیا او دے کاروبار بہتر ہو گئے جس تے اللہ دا رحم ہو گیا او دے گھر دے معاملات بہتر ہو گئے جس تے اللہ دا رحم ہو گیا او دے خاندان دے معاملات بہتر جس تے اللہ دا رحم ہو گیا
او دے معاشی نظام بہتر کائنات دے لوگوں مدینے آواز ہوندی ہے رحم اللہ رجلا قام من اللیل فصلی وایقظ امرأته اے اللہ میرے سنتی تے رحمتاں دا رسول فرما جڑا رات نو اٹھدا ہے تے نماز ادا کردا ہے سبحان پاک کڑیاں نے یار دعا کرو اللہ سانو رات نو اٹھن دی توفیق دے اور نماز عشاء پڑھ دے ہو نا عشاء تو بعد تہجد دا وقت شروع ہو جاندا ہے عشاء تو بعد تہجد دا وقت عشاء دے نال ہی جے پچھلے پیر نہیں نہ اٹھایا جاندا عشاء دے نال ہی تہجد دی نیت کر کے 2 رکعتاں پڑھ لیا کر نبی پاک دی رحمت دی دعا دا مستحق بن جائے گا سبحان اللہ سبحان اللہ آقا فرماندے نے رات نو اٹھ کے نماز پڑھدا ہے تے نال اپنی بیوی نو اٹھاوندا ہے اٹھ اللہ دی بندی وا ائی غزا امرادو آقا فرماندے نے اپنی بیوی نو اٹھاوندا ہے اٹھ اللہ دی بندی نماز پڑھیے اللہ دے سامنے رکوع کریے سجدہ کریے مالک نو منا لیے آقا فرماندے نے فان عبد نزع فی وجہ الماء اگر او انکار کر دیے نیند دا غلبہ بیماری دا غلبہ تھکی ٹوٹی آئی ہے رات نو ستی ہے یا جسم دے اندر بیماریاں نے لتاڑ دیتا ہے اٹھ نہیں سکتی عورت آقا فرماندے نے اے محبت نال پیار نال ہاتھ گلا کر کے چھٹے مار دے اپنی بیوی دے چہرے تے اٹھ اللہ دی بندی رب تے آسمان دنیا تے آیا رزق ونڈی جا رہے ہے صحت ونڈی جا رہے ہے تے بیوی اٹھ کے بھی نماز پڑھ دی اللہ دے نبی فرماندے نے اللہ اس میرے امتی دے بھی اپنی رحمتاں دا نزول فرما دے اللہ سانو بھی ایسا جوڑا بنا دے دنیا اندر آخری بات فرمائیے آقا فرما دے نے رحم اللہ امرأة قامت من اللیل فصلت وایقظت زوجها فإن أبى نزع في وجه الماء اے اللہ اس عورت دے بھی رحمتاں دا نزول فرما دے جڑی عورت رات نو اٹھ کے نماز تہجد ادا کر دیے رات نو اٹھ کے قیام کر دیے اور اپنے خامد نو اٹھون دیے اٹھ اللہ دے بندے بڑیاں گنجلاں پہ گئیاں نے اٹھ اللہ دے بندے بڑیاں بیماریاں نے گھیرا پائے ہیں اٹھ اللہ دے بندے بچیاں جوان نے اٹھ اللہ دے بندے بیٹے روزگار پھرتے نے اٹھ اللہ دے بندے کاروبار بہتر نہیں ہو رہے آسمان دنیا تے آسمان درم آئے ہیں اور آواز دے رہے ہیں ہے کوئی رزق منگن والا ہے کوئی صحت منگن والا ہے کوئی میرے کو معافیاں منگن والا وَأَيْقَظَتْ زَوْجَهَا اپنے بندے نو خامد نو اٹھون دیئے خامد تھکیا ٹوٹیا آیا ہے 2-2 3 شفٹاں لائیاں ہیں دنے کتے کم کردا ہے رات نو کتے کم کردا ہے کوئی 12 گھنٹے دی ڈیوٹی کوئی 14 گھنٹے دی ڈیوٹی کوئی شوگر دا مریض کوئی بلڈ پریشر دا مریض کوئی گھنٹیے دا مریض دعا کرو پاک کڑیاں نے اللہ جتنے بیمار نے سب بیماراں نو اپنی رحمت نال شفا عطا فرما کوئی ٹریکٹر تے چلدا آ رہا ہے کوئی دیہڑیاں کرتا آیا ہے اٹھ نہیں سکیا اٹھون دیئے اٹھو میاں صاحب اٹھو سردار جی اٹھو وقت بڑا پیارا آ گیا یار ایک گل سنو پورے جلسہ ایک پاسے مینوں اس رب دی قسم جنے پیدا کیتا ہے جو رات دیاں 2 رکعتاں اندر سکون اور لذت ہے ملک پاکستان دے حکمرانی دے او دے اندر بھی وہ سکون اور لذت اللہ نے رکھی نہیں جتنا بھی دکھی ہے اٹھیا کر جی نہیں اٹھیا جاندہ تے رات نو نماز عشاء دے نال ہی قریب کر کے پڑھ لیا کر کدی پڑھ کے پھر لوگاں نو دسے گا کہ جو لذت اس وقت اندر اللہ دے سامنے کھڑے ہوندی ہے اللہ دی دھرتی دے کسے خزانے اندر وہ لذت اور سکون کوئی نہیں اللہ پڑھنے والا بنا دے آکھو یارا اللہ سانو سارے نو پڑھنے والا بنا دے پاک پیغمبر فرماندے نے خامد نہیں اٹھدا بھائی نابا نزع فی وجہ الماء پانی دے چھٹے عورت لے کے دے چہرے تے ہلکے ہلکے مار دی اے نہیں جاگی ڈول دو تے ادھروں لڑائی شروع ہو جائے اے جی نہیں پانی دے ہلکے ہلکے چھٹے مار دیے تاکہ دی نیند بیدار ہو جائے تے رب نال جڑ جا نیند ختم ہو جائے تے رب نال ملاقات ہو جائے اللہ کو پیار نال محبت نال پانی دے چھٹے مار دیے بار بار اٹھاؤں دیاں کوششاں کر دیے بار بار اٹھاؤں دیاں کوششاں کر دیے اور دوبارہ سن لو برے حالات باسیو مینوں پیدا کرنے والے رحمان دی قسم ہے
جو رات دیاں دو رکعتاں اندر سکون ہے، اللہ نے دنیا دے کسے خزانے اندر وہ سکون نہیں رکھیا، اللہ نے دنیا اندر کسے خزانے اندر سکون نہیں رکھیا۔ جتنا بھی دکھی ہے رات نو اٹھن دی عادت پا لے، دو رکعتاں پڑھیاں نا جناب ابراہیم پیغمبر نے، اللہ نے ظالم بادشاہ تو بیوی نو بچا بھی لیا ہے تے نال انہاں دے غلام بھی بنا کے پیش کر دیتی ہے۔ اسے بادشاہ دے دو رکعتاں پڑھیاں نے اس آدمی نے جنہوں ڈاکو لے کے چلا گیا جنگلاں بیاباناں دے اندر، آندا میں تیری گردن تن تو جدا کر دیاں گا، آندا یار ایک گل من لے میری آخری آرزو ہے، آخری حسرت ہے کہ مینوں دو رکعتاں پڑھ لین دے۔ اس بندے نے نماز حاجت دیاں دو رکعتاں پڑھیاں نے، آسمان تو مالک کائنات نے ایک فرشتہ نازل کیتا ہے، اس فرشتے نے آ کے ڈاکو دی گردن نو تن تو جدا کر دیتا ہے۔ اللہ پاک نے اس بندے نو محفوظ فرما لیا ہے۔ دو رکعتاں پڑھیاں نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، آسمان تو آواز ہوندی محبوب جی سر مبارک جو کھلو، ہزار فرشتے آسمان تو آگئے نے میدان بدر اندر، اے دو وقتاں پڑھیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو دسیاں نے، جدو چند سورج نو گرہن لگ جائے دو رکعتاں پڑھیا کرو نماز کسوف دیاں، اللہ دو رکعت دی برکت نال پورے جگ دا پورے جہان دا ہنیرا اللہ مکا دیندے نے۔ دو رکعتاں پڑھیا کر، دو رکعتاں پڑھیا کر، دو رکعتاں پڑھیا کر، رات میں اٹھ کے جتنی بھی حاجت بن جائے، جتنی بھی ضرورت بن جائے، جو بھی منگنا ہے رب دے سامنے آ کے ہاتھ بن کے منیا کر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میرا امتی جتنا بھی گناہ گار ہو جائے اگر شرمندہ ہو کے میرے سامنے آ جائے، ثم یقوم فیتطہر ثم یصلی ثم یستغفر اللہ، وضو کر کے مسلح دے کھڑا ہو جائے، میں رب رحمان کو معافی مانگ لے جتنا بھی گناہ گار ہے، اللہ غفر اللہ لہو، دو رکعت دی برکت نال میں اللہ گناہ زندگی پر دے معاف فرما دینا۔ دو رکعتاں پڑھیا اور جدو ضرورت پہ جائے حاجت دی دو رکعتاں پڑھیا کرو، رات نو اٹھ کے پڑھیا کرو، انشاءاللہ او دن دور نہیں۔ کدی فقیر نو یاد کر کے آکھو گے میں نہ ملیا، تنہائی اندر دعا کرو گے وہ فقیر آیا سی سانو ایک نسخہ دے گیا، انہاں دو دو رکعتاں نال میں پتہ نہیں رب کو کیڑی کیڑی نعمت حاصل کر رہی۔ لو گل مک گئی، 9 باتاں دوبارہ یاد کر لو یار، جڑا دکھی مل جائے کسے نو ایک گل تے دسو نا یار، ایک گل ہی دس دو، 9 دسیاں نے کسے نو ایک دسو، ہر بندہ پریشان ہے۔ مولانا ریاض صاحب بڑے بڑے ڈاکٹراں کول گیا علاج نہیں ہویا، تے اگوں پتہ کی آکھنا اللہ دے بندے نماز اثر تو پہلے 4 رکعتاں پڑھیا کر، اللہ کدی بھی ڈاکٹراں دا منہ نہیں دکھائے گا۔ میاں صاحب میں بڑے در دے دھکے کھاتے نے، بڑے کاروبار کیتے نے، کدی خیر نہیں ملی، انہوں آکھنا ہے اللہ دے بندے صبح نماز فجر جماعت نال پڑھیا کر، 2 رکعتاں تہجد دیاں پڑھیا کر، قرآن کھول کے پڑھیا کر، رب تیرے کاروبار اندر 4 چاند لا دین گے۔ انہوں آکھیا کر جتھے قرآن دی محفل ہوئے، جتھے 4 اللہ والے انہوں تے جا کے بیٹھ جایا کر۔ اے اللہ والے دی محفل اندر بیٹھن نال اللہ آسمان دے خزانے عطا فرما دیندے نے۔ جڑا بندہ دکھی ہویا انہوں آکھیا کر وڈیریاں دا ادب کر، مابیاں دا ادب کر، چاچیاں دا ادب کر، تایاں دا ادب کر، مامیاں دا ادب کر، خالاواں دا ادب کر، پھوپھیاں دا ادب کر، اپنیاں پرجائیاں دا ادب کر، بہناں دا احترام کر، رشتہ داراں دا خیال کر۔ جدوں رشتہ داراں دا خیال کرے گا آسمان والا رب راضی ہو کے دنیا آخرت دے سارے خزانے عطا فرما دے گا۔ اینجا کیا کر جدوں بھی کوئی بندہ بیمار دکھی پریشان مل جائے آکھیا کر بدتمیزی نہیں کرنی، گریبان نہیں بڑھنا، گالاں نہیں کڈنیاں، ادب کرنا ہے، احترام کرنا ہے، پیار کرنا ہے، محبت کرنی ہے، نیواں دا لے کے مجبور ہواتے دعا کرنی ہے۔ دعا تو کرے گا آسمان والا رب تیرے تے بھی راضی ہو جائے گا، او دے تے بھی راضی ہو جائے۔ اور یار کوئی ایک گل ہی یاد کر لو، کوئی دکھی مل جائے آکھیا کر 2 رکعتاں پڑھ کے رب نو منا لے، رب بڑی جلدی راضی ہو جاندے نے۔ کوئی 2 گلاں یاد کر لے، دعا کرو اللہ سونیا اسی پردیسی آئے ہاں، تساں دور دراز تو پردیسی آئے ہو، محبت نال بیٹھے ہو، کوئی ایک بندہ بھی نہیں اٹھیا الا ماشاءاللہ، جنہوں کوئی قضائے حاجت ہوئی یا کوئی بہت مجبوری ہوئی وہ بندے اٹھے نے۔ اللہ تو بھی سچا،
اللہ تیرا محبوب بھی سچا، تیرے پیغمبر دا فرمان ہے جڑا تیرا بندہ تیرے محبوب دا امتی تیرے محبوب دے فرامین نو محبت نال سندا ہے، شوق نال سندا ہے، اللہ تیرا وعدہ ہے، تیرے محبوب دی دعا ہے کہ او دے تے تو رحم فرما کے او دی زندگی دیاں ساریاں مشکلاں دور کر کے او دی زندگی او دی جھولی نو خوشیاں نال بھر دینا ہے۔ اللہ ساڈا نام ہی ایسے بندیاں اندر شامل فرما دے۔ ماشاءاللہ حافظ حنظلہ ریاض ربانی صاحب ماشاءاللہ فرما رہے نے کہ اسلام ڈیری سال اکی کے بھائی ایڑا موک چلا نوانا کام لا دیا جے ماشاءاللہ اللہ برکت دے۔ ساتھی بڑا پیار کر دے نے، اگے بھی میں ایک 303 چوپڑے والے پرلی طرف تے آیا، اتھے بھی انہاں اعلان کیتا، انہاں ڈائریاں تے احادیث لکھیاں ہوندیاں نے، دعاواں لکھیاں ہوندیاں نے، صبح و شام دے اذکار لکھے ہوندے نے، تے سارے ساتھی علی احسان ڈائری جڑی ہے اے کوشش کریا کرو گھر لے جاؤ یار، ہور کچھ نہیں، اے دے اندر مصطفیٰ دی حدیثاں تے لکھیاں نے نا یار، ایک بھی پڑھ لی شاید اوہی قبولیت دا وقت ہوئے تیرا ادھوں بیڑا پار کر دے نا جی۔ سارے ساتھی کوشش کرے آجے تے میں پھر دعا کرنا، اللہ کڈی محبت نال بیٹھے نے، اللہ تو جاندہ ہے چاولاں دی خاطر نہیں بیٹھے، اللہ تو جاندہ ہے مولانا حنظلہ ریاض نے انہاں نو بنیا نہیں، اللہ تو جاننا ہے مولانا ریاض صاحب نے انہاں نو مجبور کر کے نہیں بٹھایا، لوگ انہاں دے مقروض نہیں، لوگ انہاں دے راگ نہیں جڑے ایتھے آئے بیٹھے نے، سونے عرشہ والے شاہا پچھلا پیر ہو چکے ہیں، اللہ تیری محبت اندر اور تیرے مصطفیٰ دی محبت اندر، تیرے پیغمبر دے صحابہ دی محبت اندر اور تیرے محبوب دے اہل بیت دی محبت اندر، اے جمع غفیر رات دا پچھلا پیرے اللہ اپنے محبوب دی پاک زبان دا حیا کر دے، اللہ ساڑھے سارے آندے جتنے بھی قرضے نے اللہ اتارنے دے اسباب پیدا فرما دے۔ الحمدللہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ مبارکا علیہ کما یحب ربنا ویرضا، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اللہم اغفر لی، اللہم ارحمنی، اللہم ارزقنی، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اللہم اغفر لنا، اللہم ارحمنا، اللہم ارزقنا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہم انا نسألک الجنة الفردوس، اللہم انا نسألک الجنة الفردوس، اللہم انا نسألک الجنة الفردوس، اللہم انک عفو تحب العفو فاعف عنا، اللہم انک عفو تحب العفو فاعف عنا، اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ پیارے اللہ جی جتنے بھی مسافر آئے نے قریب تو آئے نے اللہ سارے اندیاں چولیاں اپنی رحمت نال مالا مال فرما، پیارے اللہ جی بچے آئے نے جوان آئے نے بزرگ آئے نے اللہ انہاں لوگاں تیرا گھر آباد کیتا ہے یا اللہ اپنے نہ گناہگار بندیاں دے گھراں اور مارکیٹاں دکاناں نو آباد فرما، اللہ جی جنہیں زندگی ایمان والی نصیب
فرما اللہ جدو موت دا وقت آئے کلمہ طیبہ نصیب فرما دے اللہ میرے شیخ استاد مولانا قاری اسماعیل عتیق صاحب بیمار نے اللہ جس وجہ تو بھی نہیں آ سکتے اللہ انہاں دا عذر قبول فرما اے اللہ شیطان کتے میرے ویر حنزلہ نو کتے گمراہ نہ کرے شیطان دات لائے گا مولویاں وعدہ خلافی کی تھی اللہ میں جاننا منتظمین دے کول اگر مہمان نہ ہوں دل تے سٹ لگ دیے اللہ تو اینا دلانو جوان فرما دے اللہ اینا دلانو اپنے دین دی طرف راغب فرما دے اللہ شیطان دا وار نہ چلے اللہ پورے علاقے دے اپنی رحمتہ برکتاں دا نزول فرما اے اللہ مولانا ریاض صاحب واسطے مالی اولاد نو صدقہ جاریہ بنا اللہ میرے ویر نو دائی اسلام مبلغ اسلام بنا دے پیارے اللہ جی جنہ بچیاں دے اج دستار ہوئی جنہ نو انعامات ملے نے اے اللہ اے بچے قیمتی سرمایہ نے اللہ پردیسی بندہ مسافر بندہ دعا کر دے اللہ انہ بچیاں نو دین دے دائی عالم و عمل بنا دے اللہ جنہ دے ماپے نے انہ دے ماپے اندر اسلام دی محبت نو پیدا فرما دے اللہ جی اس مسجد جتنے بھی منتظمین نے امام و خطیب نے اللہ نمازی نے سبنا تے راضی ہو جا اللہ جتنے بھی ماہر نے اپنی رحمت نو شفائے کاملہ عجلہ عطا فرما مولانا حافظ شہباز خورشید صاحب اللہ سے تو ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ دور دراز تو علماء خطبہ طلباء نے اللہ سب تے راضی ہو جا اللہ سارے اندے سینے اپنے دین لی کشادہ فرما دے اللہ اس محفل اندر جتنے مقروض نے قرض اتارنے دے اسباب پیدا فرما اللہ اس محفل اندر جتنے بے اولاد نے اپنی رحمت نال نے ایک بیٹے عطا فرما اللہ جنہ لوگاں نے اس پروگرام دی خاطر جو دعا من کیتا ہے تھوڑا کیتا ہے زیادہ کیتا ہے خالی آئے نے یا اللہ سارے انو اپنی رضا و رحمت نال راضی فرما دے میرے اللہ جو کچھ منگی ہے عطا فرما جو نہیں منگے اللہ ساڑھے لی بہتر ہے اللہ بغیر منگے ہی عطا فرما دے پیارے اللہ جی حرمین شریف اندیاں رونقاں بحال فرماؤ اللہ اس ملک دی حفاظت فرماؤ اس ملک دے اداریاں دی حفاظت فرماؤ اے اللہ اس ملک دی سرحدوں دی حفاظت فرماؤ پاک فوج ریسکیو اللہ پنجاب پولیس دی حفاظت فرماؤ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمین خادیوں بغیر نہ جایا